ماں دی زندگی لین آلا تے میری بھین دی جنج تے بارود دی بارش کرن آلا اک شیطان۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل ریبن انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اس فلم تے میں پہلے پروگرام کر چکیا، لیکن پوری فلم تے پروگرام نہیں میں کیتا، مختصر جیہا اک پروگرام کیتا سی۔ لہٰذا فلم زبردست اتے پورا اک پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں۔ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تسی ایہہ پوری فلم ویکھنا چاہنے ہو، اس ویڈیو دے درمیان میں تہانوں دساں گا کہ کتھے جا کے تسی ایہہ پوری فلم ویکھ سکدے ہو۔ ایہہ فلم 7 مئی 1999، 1999 بروز اتوار عید الفطر دے موقع تے ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم ہے۔ اس فلم دا موضوع وی لڑائی، مار کٹائی، ایکشن، قتل و غارت ہے اور انہاں لوکاں واسطے تحفہ ہے جیہڑے سلطان راہی دیاں ایکشن تے لڑائی، مار کٹائی دی بھرپور فلماں دیکھنا چاہندے۔ جشن مناواں گی۔ مینوں اگ چ ساڑ دے، سولی تے چاڑھ دے، پر نچیں نہ چندا، نچیں نہ۔ میں نہ نچی۔ اس فلم دے اداکار سلطان راہی، انجمن، غلام محی الدین، نادرہ، بہار، ظاہر شاہ، ادیب، ہمایوں قریشی، ندا ممتاز، نصراللہ بٹ تے آغا تالش، نصراللہ بٹ تے آغا تالش۔ ہدایت حیدر چوہدری، مصنف بشیر نیاز، میوزک ایم اشرف تے ایہدے فلم ساز ہن شان مصطفیٰ۔ اس فلم دے اندر سلطان راہی نے دلاور دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک مجرماں دا آلہ کار ہوندا ہے اور پیسے لے کے انہاں دا کم کردا ہے۔ سلطان راہی نے اچھا اس فلم وچ کم کیتا ہے۔ آصف دا کردار کیتا ہے غلام محی الدین نے اور شبانہ دا کردار ادا کیتا ہے اس فلم دے اندر نادرہ نے، اور انجمن نے حسب معمول اس فلم دے اندر چندا دا کردار ادا کیتا ہے، جیہڑی طوائف ہوندی ہے۔ آصف اور شبانہ، آصف غلام محی الدین اور شبانہ بچپن تے منگیتر ہوندے نیں۔ اور شبانہ دے والد دا کردار آغا تالش نے ادا کیتا ہے، جس دا نام سیٹھ ہاشم ہوندا ہے۔ سلطان راہی چونکہ اک مجرماں دا آلہ کار ہوندا ہے اور اک مجرم گینگ جس دے سربراہ یا جس دے رکن ہمایوں قریشی، ادیب، ظاہر شاہ، جمیل بابر وغیرہ ہوندے نیں، اوہ سلطان راہی کولوں غیر قانونی کم کرواندے نیں۔ چندا دی ملاقات دلاور نال ہو جاندی ہے۔ ہاں، میں طوائف ہاں جنابِ والا، طوائف۔ عزت دار دنے جیہدے نال اکھاں ملاندے ڈردے تے رات نوں اوہدے قدماں چ سر رکھ۔ دلاور تے چندا چ آپسی پیار ہو جاندا ہے۔ ادھروں سیٹھ ہمایوں، ہمایوں قریشی وی چندا نوں پسند کردا ہے اور جدوں اس نوں پتہ چلدا ہے کہ چندا دلاور نوں پسند کردی ہے، اوہ ہیروئن دے کیس which دلاور نوں جیل کروا دیندا ہے اور چندا اس دی ضمانت کراندی ہے۔ ادھر اک مجرم دا پولیس پیچھا کردی ہے، اس مجرم دے کول ہیرے ہوندے نیں، اوہ ہیرے سیٹھ ہاشم دی گڈی وچ سٹ دیندا ہے۔ سیٹھ ہاشم اوہ ہیرے پولیس دے حوالے کر دیندا ہے۔ جدوں ہمایوں سیٹھ نوں پتہ چلدا ہے کہ ہاشم نے اوہ ہیرے پولیس دے حوالے کر دتے نیں، اوہ آ کے سیٹھ ہاشم نوں قتل کر دیندا ہے اور اوہدی دھی نادرہ شبانہ نوں زخمی کر دیندا ہے۔ پولیس مجرماں نوں گرفتار کر لیندی ہے، آصف مجرماں نوں گرفتار کر لیندا ہے، لیکن مجرم کچھ ایسے ثبوت لے کے آ جاندے نیں کہ جس دن سیٹھ ہاشم قتل ہویا ہے، اوہ شہر دے وچ موجود نہیں سن۔ لہٰذا آصف نوں، ڈپٹی آصف نوں انہاں نوں چھوڑنا پے جاندا ہے۔ شبانہ نوں جدوں پتہ چلدا ہے کہ اصل مجرم اوہ پولیس دی گرفت توں بچ گئے نیں، شبانہ چونکہ اک کراٹے پلیئر ہوندی ہے، اس واسطے اوہ خود قتل دا بدلہ لین واسطے اور اک اک کر کے سارے قاتلاں نوں قتل کر دیندی ہے۔ دلاور دی ماں تے بھین نوں عین شادی والے دن قتل کر دتا جاندا ہے اور دلاور، اس دی وجہ توں دلاور قاتلاں دے پچھے پے جاندا ہے اور سارے مجرم ٹولے نوں قتل کر دیندا ہے۔ جیہڑے سلطان راہی دے چاہن والے نیں، انہاں واسطے بڑی ہی زبردست فلم ہے۔ میں تہانوں دسدا کہ ایہہ فلم اگر تسی پوری ویکھنا چاہندے ہو ایہہ فلم تہانوں ڈیلی موشن تے مل جائے گی۔ گوگل تے جا کے سرچ کرنا ڈیلی موشن، اور ڈیلی موشن نوں ڈاؤن لوڈ کر کے تسی ایہہ پوری فلم ویکھ سکدے ہو۔ ایہہ فلم تن حصیاں دے وچ ڈیلی موشن تے مل جائے گی۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہو، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے کمنٹس کر دتا کرو تاکہ میری حوصلہ افزائی ہو سکے۔ نیکسٹ ویڈیو تک رب راکھا۔